سورت ابراہیم دے اندر اللہ کی فرماندے نے خالق کائنات دا قرآن کی بیان فرما رہے آئے فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ فرمایا یاد رکھو میرے بندے ہو سورت ابراہیم کے اندر اللہ فرمانے نے فرمایا اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان کر دیو پیغام دے دیو میرے بندے جنی دیر تک میرا شکر ادا کرتے رہیں گے میرے مال کا شکر ادا کرتے رہیں گے میریاں دتیاں نعمتاں کا شکر ادا کرتے رہیں گے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ جڑا شکر کرتا رہے گا میں اپنی نعمتوں دے کول رکھاں گا میں انہوں زیادہ زیادہ عطا کرتا جاواں گا وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ تے جڑا بندہ میرا کھا کے میرا پی کے میریاں جناب نعمتاں نو استعمال کر کے میرا شکر ادا نہیں کرے گا میری ناشکری کرے گا ان عذابی لشدید ان قریب میرا عذاب ان بڑے ہی سخت آگے پکڑ لے گا میرے محترم بھائیو توجہ کرو نا آج میرے محترم بھائیو کوئی کھاندہ پیندہ نوجوان صحیح سلامت آزانے کان سلامت نے اکھاں سلامت نے چہرہ سلامت نے بازو سلامت نے اور جناب لتاں سلامت نے جسم دا ہر عضا سلامت ہے دیکھی آندہ ہے اللہ نے ٹینشن منو ہی دینیا سان اللہ نے مصیبتاں منو ہی دینیا سان جا بیخ نہ جا کے ہاسپٹل جندروں میرے محترم بھائیو جیدہ بازو کوئی نہیں پوچھنا انہوں بازو کی قدر ہے پوچھنا اسے کونوں جیدی ٹنگ کوئی نہیں جناب لگ کوئی نہیں پیر کوئی نہیں پوچھنا اسے کونوں پیر دی کی قدر ہے پوچھنا اسے کونوں جا کے اکھاں کوئی نہیں بنائی کوئی نہیں انہاں اکھاں دی کی قدر ہے جناب اللہ دا کھاندہ ہے پیار اللہ دا پیندہ ہے پیار جسم صحیح سلامت ہے لیکن اللہ دینا شکری کردہ ہے پیار فرمایا ان عذابی لشدید جڑا بندہ میری نشکری کرے گا میں وہ دیکھو لو نعمتہ میں چھین لواں گا اور ان سخت عذاب بھی دیواں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن بندے دا معاملہ بڑا ہی عجیب ہے آقا علیہ السلام فرماندے نے مومن بندے نو خوشی آئی ہے تے خوشی دے اندر آ کے پیڑے کم نہیں کردا بلکہ اللہ دا شکر ادا کردا ہے اسانو خوشی آئے نا اب منڈا ہو گیا یا منڈے دا بیاہ کر لگے ہیں جو کنجرخانہ سی کرنے ہیں جناب کوئی فرق اسی نہیں چھڑ دے کہ ہندو کی کرتے ہیں جناب مسلمان کی کرتے ہیں اسی خوشی دے اندر آ کے ہندوان دے کم کر جانے ہیں کافران دے کم کر جانے ہیں لیکن فرمایا مومن دا معاملہ بڑا ہی عجیب ہے مومن بندے نے جدوں خوشی ہوندی ہے آقا فرماتے ہیں خوشی دے اندر آ کے اللہ دا شکر ادا کرتا ہے نماز پڑھتا ہے دعا کرتا ہے اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے میرے مالکا جے پتھاں ہوئے نعمتاں تا کیتیاں نے پتراں دیاں خوشیاں دیکھنیاں نصیب کیتیاں نے اٹھے کام نہیں کرتا پیڑے کام نہیں کرتا فرمایا اللہ دا شکر ادا کرتا ہے فرمایا مومن بندہ خوشی دے اندر آ کے اللہ دا شکریہ ادا کرتا ہے تیرا نو ثواب مل جاتا ہے اور مومن بندے نو غمی ہوندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں غمی ہوندی ہے تے غمی دے اندر آ کے صبر کر جائے کالا نہیں پہلے گالو جی میرا ٹریکٹر جڑا وک گیا میرا گھر وک گیا میرا جناب میری فلانی شے وک گئی
رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، فرمایا صبر کرتا ہے تے اللہ صبر دا بھی ثواب عطا کر دے نے۔ میرے محترم بھائیو غور کر دے جانا، توجہ فرما دے جانا، تے اللہ دی نعمتاں ساڈے تے انیاں نے کہ اسی انہاں نعمتاں دا شمار کر سکتے نہیں کر سکتے۔ او یار دوجیاں نعمتاں تے دوجیاں رہ گیا، میں بندے دی جناب باڈی دی گل کر رہا، بندے دے جسم دی گل کر رہا۔ اے اللہ نے گھر دیتا ہے، بڑی بڑی نعمت ہے، اللہ نے تانوں پکھا دیتا ہے، اللہ نے تانوں اے سی دیتے نے، اللہ نے تانوں گاڑیاں دتیاں نے، اللہ نے تانوں زمین دتی ہے، اللہ نے تانوں کھانے دیتے نے، اللہ نے تواڈے تے اے جڑیاں نعمتیں میں نہیں کہہ رہا، میں بندے دے جسم دی گل کر رہا۔ ایک ایک نعمت اللہ دی بڑی جناب پائیدار تے بڑی خوبصورت ہے تے بڑی اہمیت ہے ایک ایک نعمت دی۔ فرمایا تسی نعمتاں دا شمار کرنا، جو اللہ فرماتے نے، فرمایا تسی نعمتاں دا شمار کرنا چاہو تے میرے بندے تسی میریاں نعمتاں دا شمار نہیں کر سکتے۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، سورۃ ابراہیم دے اندر اللہ فرماتے نے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ اپنی زندگی بندے ویکھے ہونے نے کہ اکھاں ٹھیک نے، منہ بڑا سونا ہے، رنگ بڑا چٹا گورا ہے، اور جناب جسم جڑا چنگا جناب نوجوان ہے، کڑیا نوجوان ہے، لیکن دماغ دا ایک پردہ اللہ نے ہلا دیتا ہے، دماغ دا ایک پردہ اللہ نے ہلا دیتا ہے تے کی کرتا ہے ایڈا سونا نوجوان کی کرتا ہے بانیاں چات ماردا ہے، کتے گند کھاندا ہے، کتے انہوں جناب پتہ نہیں چلتا پیا کہ میں اپنے جسم کا خیال کرنا ہے، میں باقی پلیتی کا خیال کرنا ہے، جسم سلامت ہے، اللہ نے جناب تھوڑا جا دماغ کا پردہ ہلا دیتا ہے۔ میرے محترم بھائیو فرمایا ان الانسان لظلوم کفار، انسان ظالم اتنا شکرائے۔ ایک اور اللہ دے قرآن دا ایک اور مقام سورۃ الدہر کے اندر اللہ فرماندے نے انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کافورا۔ فرمایا میرے مومن بندے، میرے مسلمان بندے، نبی دی پوری امت والے ہو، اے اللہ دے بندے ہو، اساں تواڈی رہنمائی کر دتی ہے، تواڈے سیدھے راہ سے تانوں بہار دتا ہے۔ ہن چاہے تے تسی شکر گزار بن جاؤ، چاہے تے شکرے بن جاؤ، بنا دے نے راہ تانوں بہار دتا۔ ہن تسی مینوں یہ دسو، میں تانوں دا چھڑیا نا جڑے بیٹھے ہو، تانوں پتہ لگ گیا نا کہ وہ شکر گزاری تو بغیر کام دے نہیں۔ تے جے اسی سانوں پتہ ہونے دے باوجود نماز نہ پڑھیے، فجر نہ پڑھیے، ظہر نہ پڑھیے، عصر نہ پڑھیے، مغرب نہ پڑھیے، دسو اسی اللہ دے نشکرے ہیں مت نہیں؟ نشکرے ہیں نا یار، اودا کھا کے، اودا پی کے، اودا پہن کے، اودی زمین تے چل کے، اودا حق ادا نہیں کردے، نشکرے ہیں اسی۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، اللہ دے قرآن دا ایک اور مقام سورۃ البقرہ دے اندر اللہ فرماتے ہیں وَاشْكُرُوا لِي
ولا تکفرون، میرا شکر کرو میری ناشکری نہ، اللہ حکم دے رہے ہیں میرا شکر کرو بندیو میرے میری ناشکری نہ کرو۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسند احمد روایت ہے، آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا، بندہ جڑا نا اللہ دے سامنے کھڑا ہوئے گا، اللہ سوال کرن کے میرے بندے دسنا میں تیرے تے جناب نعمت تینوں عطا کیتیاں، میں تینوں زندگی عطا کیتی، میں تیرا جسم سلامت تینوں عطا کیتا، میں تینوں بیوی بچے عطا کیتے، میں تینوں زمین عطا کیتی، اہل و عیال عطا کیتا، میں تینوں رشتہ دار عطا کیتے، میں تینوں دوست احباب عطا کیتے، میں تینوں مجھاں گاواں عطا کیتیاں، میں تینوں دنیا دا مال متاع عطا کیتا، انہاں ساریاں نعمتاں نوں سلام تو بعد میرا اللہ سوال کرے گا، میرے بندے دسنا انہاں نعمتاں دا شکر کتے وے، انہاں نعمتاں دا شکریہ ادا کتے۔ اللہ نے سانوں گھر دیتا ہے، زمین دیتی ہے، بینک بیلنس دیتا ہے، اللہ ساریاں نعمتاں سلام تو بعد آکھدے دس انہاں دا شکریہ کتے، مینوں انہاں دا شکریہ وہا۔ میرے محترم بھائیو، بندہ بڑا ہی بہترین ہے، بڑا ہی کامیاب بندہ ہے جڑا اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا کردا ہے اور جناب تہجد دے ٹائم فجر دے ٹائم دعا کردا ہے، اللہ میں تیرا بڑے شکر گزار ہاں مالکا، تو مینوں سونا گھر عطا کیتا ہے، اللہ مینوں زمین عطا کیتی ہے، اللہ مینوں جناب پیسے عطا کیتے نے، اللہ مینوں صحیح سلامت جسم عطا کیتا ہے، مالکا بڑے بڑے ایسے نوجوان نے جنہاں دی آنکھاں کوئی نہیں، اللہ بڑے بڑے ایسے نوجوان نے جنہاں دے ہاتھ کوئی نہیں، اللہ بڑے بڑے ایسے نوجوان نے جنہاں دے جناب جسم دے اعضاء کوئی نہیں، اللہ میں تیرا شکر ادا کرنا وا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں اللہ سوال کرن گے تے بندے نوں جواب نہیں آئے گا، بندے نوں پچھتانا پئے گا، جڑا ناشکر ہے دنیا دے اوتے رہ کے اپنے جسم دی اپنی جناب اپنے اعضاء دا شکریہ ادا نہیں کردا، اللہ دا کھان دا پین دا شکریہ ادا نہیں کردا۔ میرے محترم بھائیو، اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا شکر گزار بن جاؤ، ناشکری تو اجتناب کر لو، ناشکری تو دور ہو جاؤ۔ فرمایا فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون۔ فرمایا تسی مینوں یاد کرو، تسی میرا ذکر کرو، میں تانوں یاد کراں گا، تہاڈا ذکر کراں گا، واشکرونی تے میرا شکریہ ادا کرو، ولا تکفرون تے میرے ناشکرے نہ بن جاؤ، میرے نافرمان نہ بن جاؤ۔ ایک اور حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ایک بندے دے اندر کلا بیٹھ کے اللہ نوں یاد کردا ہے، اللہ انہوں کلا یاد کردا ہے، ایک بندہ جماعت دے اندر بیٹھ کے اللہ نوں یاد کردا ہے، اللہ بہترین جماعت یعنی کہ فرشتیاں دے اندر بیٹھ کے اس بندے کو یاد کردے نے۔ میرے محترم بھائیو، آقا فرماندے نے جنوں اللہ یاد کردے نے پھر اللہ فرشتیاں دے دل جو دی محبت پیدا کر دیندے نے، اور فرشتیاں دے دل دے محبت پیدا کرن تو بعد پھر دنیا دے اندر دنیا دے جڑے لوگ نے انہاں دے دلاں دے اندر اس بندے دی محبت پیدا کر دیندے نے۔ جڑا بندہ اللہ دا ذکر کردا ہے، کلا کردا ہے، لوگاں وچ کردا ہے، سرعام کردا ہے، میرے محترم بھائیو، اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا قل هو الذی انشاکم وجعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون۔ فرمایا قل کہہ دیجئے اے محمد صلی اللہ علیہ وسلم، قل کہہ دیجئے اے محمد صلی اللہ علیہ وسلم، انہوں پیغام دے دیجئے کہ
اسی انہاں نو کان نہیں عطا کیتے اساں انہاں نو اکھاں نہیں عطا کیتیاں اساں انہاں نو جسم دے اعضاء نہیں عطا کیتے وجعل لکم السمع والابصار والافئدہ انہاں نعمتاں نو گنان تو بعد اللہ فرماتے ہیں قلیلا ما تشکرون تھوڑے بندے نے جڑے ساڈا شکریہ ادا کرنے بہت نے شکرے نے فرمایا کلی ایک اللہ کا قرآن جھوٹا ہو سکتا نہیں فرمایا قلیلا ما تشکرون تھوڑے بندے نے جڑا ساڈے شکریہ ادا کرتے نے میرے محترم بھائیو اللہ دے قرآن دا ایک اور مقام سورۃ سبا دے اندر اللہ فرماتے نے وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشُّكُورُ فرمایا بندیاں دے اندروں تھوڑے بندے نے جڑے ساڈا شکریہ ادا کرتے نے میرے محترم بھائیو اللہ فرماتے نے اس بندے نو میرا شکریہ ادا کرنا چاہیے جڑا میری عبادت کرتا ہے واشکروا للہ واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون فرمایا انہوں میرا شکریہ ادا کرنا چاہیے جڑا میں رب کلے دی عبادت کرتا ہے آئیے حدیث سننے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے کے بھی ازماندہ جے تے اللہ لے کے بھی ازماندہ جے اس حدیث سے غور کریا جے صحیح البخاری کی روایت ہے 3464 نمبر حدیث ہے صحیح مسلم کے اندر یہ روایت موجود ہے 2964 نمبر حدیث ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تین بندے نے ایک انہاں دے اندروں کوڑی دا مریض ہے ایک انہاں دے اندروں گنجے پن دا مریض ہے ایک انہاں دے اندروں نبینا ہے اندھا ہے آقا فرماتے ہیں انہاں دے کول ایک فرشتہ ہوندا ہے اللہ دی طرفوں نا انہاں دے کول ایک فرشتہ ہوندا ہے آ کے نا جڑا کوڑی ہے نا ابھی کھول گارے نکلی ہوتی ہے یہ تو کول ہوندا ہے سیدی سے تو واقعات نہیں فرمایا بنی اسرائیل دے بندیاں دے اندروں تین بندے ایک جناب کوڑی دا مریض ہے کھول بیری دا مریض ہے یہ دے کول فرشتہ ہوندا ہے تے آ کے کی کہندا ہے تینوں کی چاہیے تے بندے نوں چاہیے پھر وہی ہوندا ہے جے تو زیادہ پریشان ہوئے انہیں آخیا بھی بندے میرے تو نا بڑے جناب الرجی کھاتے ہیں بڑی کراہت محسوس کرتے ہیں مینوں نہ کدی اللہ ٹھیک کر دینا مینوں جڑی کھل پی گئی یہ میری ٹھیک ہو جائے مینوں یہ چاہیے اللہ کے حکم دے نال اس فرشتے نے ہاتھ پھیریا ہے اللہ نے کھل پی دور کر دیتی ہے تے جناب یہ اللہ دا فرشتہ پوچھتا ہے دس تینوں کی چاہیے یہ آتا ہے مینوں اونٹنی چاہیے اللہ کے حکم دے نال اس اللہ دے فرشتے نے 10 ماہ دی اونٹنی اس بندے نو دے دیتی ہے اور کیا اللہ کے اندر برکتاں پا دے دوسرے نمبر تے دوسرے بندے دے کول چلیا گیا جڑا جناب گنجے پن دا مریض ہے یہ دے کول جا کے پوچھیا ہے 10 تینوں کی چاہیے یہ آندا بھی میں گنجا ہاں تے مینوں کدی وال دے چھڑیا میں سونا لگا دا مینوں اللہ وال عطا کر دے اللہ دے حکم دے نال یہ فرشتہ جڑا ہے انہیں سر تے ہاتھ پھیریا ہے اللہ نے وال عطا کر دیتے نے اینوں پوچھیا 10 تینوں کی چاہیے یہ کہندا ہے مینوں گائے چاہیے یہ جناب حاملہ گائے جڑی ہے فرشتے نے دے دیتی ہے اور دعا کر دیتی ہے اللہ تیرے کام دے اندر تیرے کاروبار دے اندر برکتاں پائے تیسرے نمبر تے نبی نے کول چلا گیا ہے اللہ دا فرشتہ 10 تینوں کی چاہیے یہ کہندا جناب مینوں اکھاں چاہیے نے اکھاں مل جان میں دنیا ویکھ لواں اللہ دیاں نعمتاں نوں ویکھ لواں انہیں جناب اللہ دے حکم دے نال فرشتے نے اکھاں تے ہاتھ لگایا ہے اللہ نے بینائی عطا کر دیتی ہے تھوڑی دیر گزرن تو بعد مہینے گزرن تو بعد سال گزرن تو بعد یہ جڑا کوڑی دا مریض ہے اللہ نے اونٹنیاں اس بندے نو عطا کر دتیاں نے یہ جڑا گنجے پن دا مریض ہے اللہ نے انہوں گاواں عطا کر دتیاں نے یہ جناب جڑا یہ اگنا نبینا ہے اینوں پوچھیا 10 تینوں کی چاہیے کہندا مینوں بکری چاہیے اینوں
بکری دے دیتی اور دعا دے دیتی. یہ ترابے بندے ایک وقت آیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ امیر ہو گئے نے مالدار ہو گئے نے. ایک دن فرشتہ جیڑا ہے جناب کوڑی دے کول جاتا ہے فقیر بن کے جاتا ہے. اللہ کی طرف آزمائش ہے نا تے جا کے کہندا ہے اللہ دے بندیا میں غریب ہاں محتاج ہاں تے اللہ دے نام تے مینوں ایک اونٹ دے دے. تے نے آکھیا وہ میرے تے اور بڑیاں ذمہ داری جویں اسی آنے اسی آکھے نا یار اللہ نے پیسے دیتے نے عمرہ کر لے اللہ دے بندہ بڑا مالدار بندہ ہے تو ہنے تو مر جائے باقی سارا مال تیرے پتراں دے پتر بھی خوش نہیں ہوندے. اج دیاں اولاداں کی آندیاں نے ابا 25 30 کلے 40 کلے 50 کلے چھڑ کے بھی جائے نا تے پتر آندے نے کی چھڑیا تو فلانا جڑا وہ ویکھا جناب 100 کلا چھڑ کے گیا جی ساڈے پھر خریدی کوئی لو 50 کلے دی کی وہ کرے ہیں. اسی آکھنے یار عمرہ کر لے اج کر لے نہیں جی بڑیاں ذمہ داریاں ہیں دھی بیان والی ہے جناب پتر بیان والا ہے ہاں جی گھر بنانے والا ہے یہ اسی ذمہ داریاں سنانے ہاں. یہ جڑا کوڑی دا مریض ہے آندا میرے تے نا بڑیاں ذمہ داریاں نے تے انہیں آکھیا میں تینوں جاننا وا تو کسے وقت تیرے کولوں لوگ اطراحت محسوس کرتے سن تے اس اللہ دے نام دے میں تیرے کو کچھ ہے منگنا وا پیا جس اللہ نے تینوں صحت عطا کی ہے تینوں مال عطا کیتا وہ آندا چھڑ کھڑے اللہ دے نام تے میں تے پیو دادے دے ویلے تو امیر ہاں میرا دادا امیر میرا پڑدادا امیر میرا لکڑ دادا امیر کہڑے اللہ دے نام تو مینوں آنا کر میں تے شروع تو ہی امیر ہاں. تے اے اللہ دا فرشتہ کی آندا ہے جا جے تو جھوٹ بولنا ہے پیا دے اللہ تیرے کولوں کھول وے. دوسرے نمبر دے جناب کیا ہے جڑا جناب گنجے پن دا مریض ہے انہوں جا کے اللہ دا فرشتہ کہندا ہے اللہ دے بندیا مینوں گائے دے دے میں غریب آدمی ہاں میرے جناب بچے نے چھوٹے چھوٹے مینوں گائے دے دے میرا نظام چاہیے تینوں اللہ نے گاواں دا انہیں آکھیا نا بھئی نا میرے تے بڑیاں ذمہ داریاں نے مینوں اور بڑیاں ٹینشناں نے میں تینوں کتے گاں دیندا رہاں. اے جویں انہیں جواب دیتا انہیں بھی انج جواب دیتا. یہ اللہ دا فرشتہ کہندا ہے جا جے تو جھوٹ بولنا ہے میرے اللہ دا فرشتہ آندا ہے میں تے تو جاننا وا تو کہ وہ اتنی کوئی جڑا گنجا ہے اللہ نے تیرا گنجا پانی دور کر دیتا تینوں گائے عطا کیتی اس اللہ دے نام تے میں تیرے کول منگنا وا پیا. کوئی آندا کدوں میں گنجا سا جدوں تو میں تے شروع تو ٹھیک سا میں تے شروع تو سونا تھا جویں انہیں کوڑی دے مریض نے آکھیا انج نے جواب دیتا. اللہ دا فرشتہ کہندا ہے جا جے تو جھوٹ بولنا ہے تے اللہ تباہ و برباد کر دے ختم کر دے وے. تیسرے نمبر تے نبی نے دے کول گیا ہے تے جا کے اللہ دا فرشتہ کہندا ہے کہ اللہ دے بندے انہیں بکریاں نے ایک بکری مینوں دے دے تے تو او یہ نا میں تینوں جاننا وا تو ہوویں جنوں اللہ نے اکھاں عطا کیتیاں سن اس اللہ دے نام تے میں تیرے کول منگنا وا پیا. تے جڑا نبینا آندا یار واقعی گل میں نبینا سا تے غریب آدمی سا کول پلے شے کوئی نہیں سی تے اس اللہ دے نام دے نال ہی بکری اللہ نے مینوں عطا کیتی تے اس بکری دے اندر برکت پئی ہے تے میں اج مالدار ہو گیا. تے یار ایک بکری جے تو لے جیندا تے میرے مال وچ بڑا کمی ہو جائے گی. اے اللہ دا فرشتہ جواب دیندا ہے اے اللہ دے بندے مینوں تیری بکری دی ضرورت نہیں. اللہ نے ازمائش تواڈے تیناں بندیاں تے نازل کیتی سی تے دو بندے فیل ہو گئے نے تے تو پاس ہو گیا ہے. میرے محترم بھائیو پتہ چلیا لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید. شکریہ ادا کرو گے شکر گزار بنو گے تے مزید نعمتاں عطا کرتا جاواں گا. ایک حدیث اندر ہوندا ہے فرمایا اللہ نو کی بنیے کہ تسی شکر گزار بن جاؤ شکریہ ادا کرو. اللہ نو کی بنیے کہ تواڈے کولوں نعمتاں کھول لے. یہ قرآن دی آیت دا ترجمہ دس رہا کہ بھائی جے تسی شکر گزار ہو تے اللہ نو کدی بنیے کہ تواڈے کولوں نعمتاں کھول لے. میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا. صحیح البخاری کی روایت صحیح مسلم کی روایت ہے سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم عید الفطر یا عید الاضحیٰ دے موقع تے جو بیبیاں دے
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا معشر النساء تقدن فإنی أريدكن أقصر أهل النار۔ میرے آقا فرماتے نے اے عورتاں دی جماعت، اے عورتاں دی جماعت صدقہ کثرت دے نال کریا کرو۔ میں کثرت دے نال ویکھیا اے بیویاں جہنم دے نال، جہنم دے اندر اللہ نے کثرت دے نال بیویاں نوں سٹیا اے۔ ایک عورت جناب سوال کرتی ہے، فرماتی ہے اللہ دے نبی جی کیوں کثرت دلال بیویاں نوں جناب جہنم دے اندر سٹیا گیا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تکثر اللعنا وتغفرون العشیر۔ پہلے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیویوں تواڈے اندر لان تان بڑی ہے، تسی لان تان بڑیاں کردیاں ہو، گالیاں بڑیاں دیندیاں ہو، لان تان بڑی کردیاں ہو۔ تے دوجے نمبر تے تواڈی غلطی ہے وے، تواڈا گناہ ہے وے، خامن دی نشکری بہت زیادہ کردیاں ہو۔ صحیح البخاری دی ایک اور روایت ہے، سیدنا ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے مینوں اللہ نے جہنم بخائی ہے، میں جہنم اندر کی وینا کثرت دے نال عورتاں جہنم دے اندر جل رہیاں نے۔ صحابہ پوچھدے نے اللہ دے نبی جی کیوں کثرت دے نال عورتاں جہنم دے اندر سڑدیاں نے پیاں؟ آقا فرماندے نے انہاں دا عیب اے وے ناشکری بڑی کردیاں نے، انہاں تے ساری زندگی احسان کیتا جائے، ساری زندگی انہاں تے نیکی کی جائے، اگر تھوڑی جی ناپسند چیز انہاں نوں گزرے تے اے کہندیاں نے جدوں دی تیرے گھر اندر آئیاں میں تے کوئی چنگا کام ویکھی کوئی نہیں، میں تے سو ویکھی کوئی نہیں۔ فرماندیاں نے کہ بندے دیاں بہت زیادہ ناشکریاں ہوندیاں نے، بندہ ساری زندگی نیکی کرتا رہندا ہے، کما کے لیندا رہندا ہے، تُماں چھاواں جناب کما کے لیا کے بیگم نوں کھواندا رہندا ہے، تھوڑی جی گل نوں جناب نا پسند گزرتی تے آندی ہے میں تے جدوں دی تیرے گھر جائیاں میں تے سو دا منہ ویکھیا ہی کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، انہاں تیناں حدیثاں تو ثابت ہویا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بی بی اپنے خاوند دی ناشکری کرے اللہ نو جہنم وچ سٹ دے تے ایک بندہ جڑا اللہ دا کھا کے اللہ دا پی کے اللہ دا پہن کے تے جا کے جناب ٹیری دے کے جھک جائے بابا جی جو کردے ہو تسی کردے ہو تہاڈا ہی ساڈے تے کرم ہے جی نا آجی پیر جی تہاڈا ہی ہاتھ ہے ساڈے تے گڈیاں سان لب گئیاں نے کوٹھی لب گئی ہے زمین لب گئی ہے اے پیر جی تہاڈا ہی کرم ہے تہاڈا ہی ہاتھ ہے ساڈے تے ہیں جے منڈا لب گیا جناب پھر جی پیراں دا کرم ہو گیا جی پیراں دے چھڑیا جی پتر جے مر گیا فوت ہو گیا لو جی جویں اللہ نوں منظور ہے مریا اللہ دے کھاتے جے لب گیا تے پیراں دے کھاتے نا میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے سیدنا ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے ایک بندہ او دا بچہ جناب چھوٹا جا بچہ اللہ نے فرشتے نو حکم دیتا ہے کہ میرے فرشتے ایدی روح قبض کر کے لے آؤ یہ جناب فرشتہ آیا ہے ملک الموت آیا ہے اس بندے دی جناب بچے دی صاحبزادے دی روح نو قبض کر لیا ہے یہ جناب روح نو قبض کر کے اللہ کے پاس گیا ہے اللہ کی کہتے ہیں میرے فرشتے دسو نا تسی میرے بندے دے بیٹے نو لے کے آئے ہو تسی میرے بندے دے لخ دے جگر نو لے کے آئے ہو تسی میرے بندے دے جناب دل دے ٹکڑے نو لے کے آئے ہو میرے بندے دسو نا میرے فرشتے ہو میرے بندے دے منہ تے میرے بندے دے زبان دے کی الفاظ سن اے اللہ دے فرشتے جواب دیتے نے اللہ سونیا جدو اساں تیرے بندے دے بچے نو لے کے آئے ہاں روح قبض کیتی ہے انہیں قابلہ نہیں کیتا جناب تیری نشکری نہیں کیتی بلکہ اپنی زبان تو کی ادا کرتا ہے اِنَّا لِلَّهِ
جو پھر گواہ ہو جاؤ میں اس بندے کو معاف کر دیتا ہے اور جنت کے اندر ایک دا محل بنا دیو جنت کے اندر ایک دی کوٹھی بنا دیو تے اے دے محل دا نام بیت الحمد رکھ دیو اے دے محل دا نام کی رکھ دیو بیت الحمد دیکھو بندہ دے کے بھی ازماندا جے تے لے کے بھی ازماندا جے آخری بات میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے ہیں اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ فرمایا ان قریب اللہ اینا شکر گزار بندیانوں ضرور بدلہ عطا کرے گا دوسرے نمبر دے آل عمران دے اندر اللہ فرماتے ہیں وَسَنَجْزِي الشَّاكِرِينَ فرمایا ان قریب اینا شکر گزار بندیانوں اسی بدلہ عطا کریں گے صحیح البخاری کی روایت میرے محترم بھائیو ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ نبی پاک بڑی مشہور حدیث بڑی باری تسی سنیے میرے محترم بھائیو ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایڈا لمحہ قیام کریا کر دے ایڈے لمحے سجدے کریا کر دے آقا فرما جناب ایڈا لمحہ قیام کر دے کہ میرے نبی دے پیر سج جاندے میرے نبی دے پیراں دے اندر گرم آ جاندے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے محبوب سونیا تواڈیاں تے اگلیاں پچھلیاں خطاواں اللہ نے معاف کر دتیاں نے تواڈی غلطی ہے کوئی نہیں محبوب سونیا تسی پھر بھی ایڈے ایڈے لمحے قیام کر دے ہو ایڈا ایڈا لمحہ سجدہ کر دے ہو ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کرتیاں نے فرماندیاں نے کہ آقا جواب دیتے نے افلا اکون عبدا شکورا عائشہ مینوں دسنا میرے اللہ نے مینوں نبی بنایا ہے میرے اللہ نے مینوں جناب میرے تے بے شمار نعمتاں مینوں عطا کیتیاں نے اللہ نے مینوں نبیاں دا بھی سردار بنایا ہے اللہ نے مینوں آخری نبی بنایا ہے عائشہ دسنا میں اللہ دا شکر گزار بندہ نہ بن جاواں دسنا میں کیوں نہ اللہ دا شکر گزار بندہ نہ بن جاواں میرے اللہ نے انڈیاں میرے تے نعمتاں کیتیاں نے اج اسی کھا کے پی کے پہن کے اللہ دی نشکری کرنے جا کے جناب درباراں تے چک جانے ہاں سارا کریڈٹ جناب باپیاں نوں دے دینے ہاں میرے محترم بھائیو اینڈ والی بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے شیطان جڑا ہے جدوں اللہ نے انہوں جناب کڈیا سی جنت دے اندروں تے شیطان کی کہندا ہے قال فبما اغويتني لأقعدن لهم صراطك المستقيم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين یہ شیطان اللہ نو کہندا ہے اللہ میں تیرا انہاں بندیاں نو اگوں وی پچھوں وی ایٹھوں وی اتوں وی سجیوں وی کھبیوں وی میں انہاں نو گمراہ کردا رہاں گا ان قریب انہاں نو میں اپنے قیدی بنا لواں گا لا ولا تجد اکثرهم شاکرین اللہ سنیا میں انہاں نو گمراہ کر دیواں گا تے اکثر جڑے ہون گے تیرے نشکرے ہون گے میرے محترم بھائی اج ویکھ لو کہ سلاب زدگان جڑے نے جنہاں نوں جناب گلیشیر کھڑیا ہے کلوٹ جڑا کھڑیا ہے کڈے کڈے مالدار بندے سن کڈے کڈے پیسے والے بندے سن لیکن ایک منٹ دے اندر سیکنڈ دے اندر تباہ و برباد ہو گیا تے ادھر اسی جناب لاتو تے لاتا کے کھا کے پی کے نشکری کرنے اپنے مالک دی نمازاں مسجد دے اندر نمازی ویکھ لو جمعے دے اندر نماز تعداد ویکھ لو یہ نشکری دی
علامت ہے جڑا شکر گزار بندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ شکر والصیام شکر، جڑا بندہ نماز پڑھتا ہے وہ اللہ دا شکر ادا کرتا ہے، جڑا روزہ رکھتا ہے وہ اللہ دا شکر ادا کرتا ہے، جڑا بھی کوئی نیکی دا کام کرتا ہے، جڑا نیکی دا کام کرتا ہے، نیکی دا حکم دیتا ہے، آپ نیکی دے کام تے عمل کرتا ہے، وہ اللہ دا شکر ادا کرتا ہے۔ اللہ کو دعا ہے اللہ سانو شکر گزار بندے بننے دی توفیق عطا فرمائے۔ وآخر